على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم دل دی خوشی دل دا سرور دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماد نال دل دی خوشی رلتے پڑھو سارے جن کو ماں پیو نال خوشی ہم گئے تے دل دی بہار سمندے وہ زور دا پڑھے سہیں دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماد نال دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماد نال کدی ہس دے ہسے وس دے ہسے کدی ہس دے ہسے وس دے ہسے خوشیاں ہزار پیو ماد نال دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماد نال کدی ہس دے ہسے وس دے ہسے خوشیاں ہزار پیو ماد نال عبادت اے منظور تھی دی نہیں اندھی کوئی دعا منی دی نہیں جائیں پیو مارن جائے نازک دل دکھائے جائیں پیو مارن جائے نازک دل دکھائے جے کٹ گئی تار پیو ماد نال جے کٹ گئی تار پیو ماد نال دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماد نال دل دی خوشی مسلمانو آج ہر کوئی آدمیاں دعا مگداں تے دعائیں قبول نہیں تھیں جاں پریشانیاں دور نہیں تھیں جاں ہی واسطے عاشقہ دے عبادت اے منظور تھیں دی نہیں
اندی کوئی دعا منی دی نہیں جے پیو مارا جائے نازک دل دکھائے جے پیو مارا جائے نازک دل دکھائے جے کٹ گئی تار پیو ماں دے نال جے کٹ گئی تار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال دل دی خوشی اکرم میں تے فضل خدا ہے میں تے راضی میرا پیو تے ماں اکرم میں تے فضل خدا ہے میں تے راضی میرا پیو تے ماں میں خدمت گزار میں خدمت گزار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال کدی ہس دے ہسے وس دے ہسے خوشیاں ہزار پیو ماں دے نال دل دی خوشی پیارے بزرگوں دوستو عزیزو لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ پاک جمعت المبارک چرال مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے جیرا کچھ سنوں پڑھوں سمجھوں وال اے بے کن کنو سنتے اے بے کن کنو نہ کٹھوں اللہ کرے علوں وی حق تے سنتے دل تے ٹکوں وی حق حضور دے رنگے ہوئے اج اساڈے معاشرے دا حال اے ہے نماز پڑھان ہر کوئی چنگا کم سمجھ دے روزے رکھان ہر کوئی چنگا کم سمجھ دے زکاة دیوانی چنگا کم سمجھ دے حج کرانی چنگا کم سمجھ دے لیکن جائیں کنو پوچھوں ابا آنجروں دا کھڑے اما آنجروں دی کھڑیے ابا دوا دے پیسے کا نہیں ہوں دے جے یار آکھس 1000 روپے دا پیکج لوا دیں دے لیکن جے میری دوا نہ ہوئے پرواہ نہیں دیں دا میری گال پتر میڈا نہیں منے دا لیکن خدا دی قسم اللہ دا قرآن پڑھتے دیکھ جتھا بھی اللہ سہی اپنی توحید دا حکم دیتے نماز دا حکم بعدچ روزے دا حکم بعدچ زکاة دا حکم بعدچ صدقہ خیرات دا حکم بعدچ حج بیت اللہ دا حکم بعدچ اپنی توحید تو بعد اپنی وحدانیت تو بعد اللہ سے پہلا حکم دیتے تا پیو ماں دی خدمت دا حکم دیتے عرشیں والا رب فرمین دے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ سے فرمین دے میرا محبوب پیارا میرا کریم محبوب امت دا غمخار احمد مختار امت دینے والا میں اللہ دا یار اعلان کر دے آنکھ دے میرے بندے کو مولا کیا کھا فرمائنے میری خلقت کو آکھ اپنی امت کو آکھ تو ہاڈا رب فیصلہ کی تھی بیٹھے ایمان نہ لکھاں وڈا بندہ زمیندار جے اگر کر دے وے کوئی صحیح حکم تے فیصلہ بلا خدمت گزار پھر سکتے بلا لیکن صدقے ونیا لکھاں کرونا زمیندار ایک پاسے ساڈا عرشیں والا پروردگار ایک پاسے اللہ سی فرمائے میں فیصلہ کی تھی بیٹھا محبوبہ انہیں دس دے
میرا فیصلہ بھی ہے میرا حکم بھی ہے عبادت صرف میں خدا دی کرے جو میرے بغیر میری عبادت نہ کرے جو عبادت صرف میری کرے جو دوجا حکم ہے پیو ماں دی خدمت ضرور کرے جو انہیں دے نال چنگا سلوک کرے جو انہیں دی عزت کرے جو مسلمان واج ہر بندہ کھیندے میاں میری عزت وسیع ہوئے صحیح میرا وڈا عزت وقار ہوئے وسیع کاروبار ہوئے لیکن حضور فرمیندن جے اگر چاہدیں اللہ سی تیڑا رزق ودھاوے اللہ سی تیڑے رزق چی برکت پاوے فرمائنے وال پیو ماں دنال چنگا سلوک بنامن تیڑے ذمے تیڑی عمر ودھامن تے رزق چ برکت پاون میرے سے حضور کریم درنگے ہوئے ڈٹھے سے جہان دے وچ بھاویں جتنی پترین تے پیو ماں جڑے پتر دے رلے ہومن بھاویں جتنی اکھیں دے جو سیما قریب ہم جڑاں تے پیو ماں دی خدمت کیتی ہے او بے بھرائی میں کنو منگ دے کھڑے ہوں تے آج بدبخت کوئی آکھے میاں کمامان اللہ تا میاں اے بنامان اللہ میاں تے میڈا پیو کونے وہ رول مرین جرا تے کو 1000 روپیہ دے وے اندہ تا احسان مانے دین تے جائے پیو چھوٹے لاکنو پالتے اے جڑی بلا تے کو بڑا کھڑا ہے ساج پیو ماں کو اکھی نکھے وہ پیو ماں دے سامنے آلیں دین لیکن قسم رب دی پیو ماں دے وفا جو بھول گئے سے جے پیو ماں دے وفا یاد کریں دے آج ساؤنے کو پیسے دا تانا نہ دیں دے آج ساؤنے دا دل ہرگز نہ دکھیں دے آج والا نگارہ دے میرے کتے پیو ماں کیا کمائے کیا بنائے مکان میں بنائے اے سامان میں بنائے اینا میں کو کیا دیتے ہون میں کنے ڈھیر سارا بینک بیلنس ہے میں نے کو نہ دے ساں میں آنج تھی اپنے بچے کو کھوے ساں وہ ظالمہ آج تک مامانا لبان گئی اون وقت کو یاد کر جڑا جایا ہمیں جڑا جہان تے آیا ہمیں جڑا مکھی بھی نہ اڑا سکدا ہمیں جڑا پاسا نہ ولا سکدا ہمیں جڑا روپیہ نہ کما سکدا ہمیں ای ہوتے دا بڑھڑا بابا سارا دی محنت کریں دا مزدوریاں کریں دا سارا دی دھوپتے کمیں دا جڑا شام کو گھر وین دا اجن پک گھر نہیں سکا کوئی وانیا کھیں دا وہ پتر جیوی تیڑا بچہ بیمارے آجوں کو ڈاڈھا بخارے آدھا جیڑا کچھ کمایا ایہے بھی چاہو ڈاکٹر کو مانتے ان کو دے وہ بھی صحیح آنکھوں بھی صحیح ڈاکٹر آپ پیسے دی فکر نہ کریں میں ادھارے چیساں اپنے آپ کو مولوی چیساں لیکن اپنے پتر دے علاج پورے کروے جے ہوں ویلے تیڑا بابا تیڑے تیرا ہم نہ کریں دا آج تو کاٹن دے کپڑے کیویں پیندہ وہ ظالمہ تائیں کنے تا ڈھیرن تے ولوی پیو کنو لکیں دی تیڑے ابے کنے اوہ دو چارانے ہوندے آنا اوہ بھی تیڑے ناتے گھلے دا سب کچھ تیڑے لاد منے دا تیڑی خوشی کو دیکھتے تھر تھر ویندہ پر مسلمانہ نہ ابے دے وفا بھلامی نہ اماں دے وفا میں دے کنڈ والامی مسلمانہ یاد تا کر جڑا پوہ دی رات ہوں دی ہے ایڈو کین من می برسات ہوں دی ہے جڑا اماں چنگی سیج تیڑے کیتے وچھیں دی ہے اٹھا پیشاب کریں دا ہمیں اماں ٹھڈی جاتے خود سم دی ہے
تے کوئے بے پاسوں سیج تے لٹیں دی ہئی جدہ ایڈو پیشاب کریں دا ہمیں اما ساری رات تے کوہاں تے نیندر کرویں دی ہئی وہ ظالم آج اما دا دل ڈکھیں دی آج ابے دا دل ڈکھیں دی خدا دی قسم ہونائے کن پوچھ جائندہ ابا بھی مر گئے تے اما بھی مر گئی ہے آکھے جڑا گھر وچ ویندہ بسم اللہ کھانا لا کوئی کہنی جڑا گھروں ونیا اللہ دی امانہ کھانا لا کوئی کہنی وہ مسلمانہ جائیں 20 سال تک پالے ان دی محبت بھولائی کھڑی جیری کل کل تھوں آئیے ان دے نال دل لئی کھڑی خبر چند دین دے بعد طلاق ہو ونجے تیڈی ان دے نال نہ بنے لیکن ابا تے اماں جڑا دھرات کو تحجد کی تے مسلح بھی چھین دن جڑا ہاتھو اڈیں دن والنیر وہیں دن تیڈا گلہ نہیں کریں دے آدن ربا خیر خاتا ڈاڑھائے لیکن بچے جو نکڑے نسا انہیں کڑے وے یا میں کڑے وے ربا کچھ دے وے تے بھامے نہ دے وے جتھا پیر ہووے شالا خیر ہووے وہ مسلمانہ اندازہ کری آج تو ونی کما کما گھر دیکھی پتر بھی بھج سن دھیری بھی بھج سن لیکن پتر تے دھیری پوچھ سن ابا کیا شے گھنتے چاہیں گھر گھر لیا دیئے کیا کچھ کمائیں یہ اممہ دیئے میرا بچہ کئی شے کھا دی بھی ہے کائنا میرا پترہ سارے پیسے اسا کو کھویں دی بچے کو دیں دی کدے ہی کھیری پی گھدا کر کدے ہی سیب بھی کھا گھدا کر میرا بچہ بالتا تیرے پل دے ویندن تو خستہ تھیندہ ویندی تیرے او بچے نو نہ کڑے تے خوش تھیندی اسان جدہ تے کو تکیں دوں اسان تا ٹھر ٹھر ویندن مسلمانہ خدا دی قسم سچا رشتہ خالص دوئینے وانا لا یا ابے دا رشتہ ہے یا اماں دا رشتہ ہے ایک بزرگ فرمیدن جو میں کہ نہیں دور دراز سفر تے گیا ہویا ہم فرمائنے رات دا چرکے ولیاں تے بکھ میں کھڑا جھی لگی ہوئی ہے فرمائنے سردیاں دی رات ہی ہے فرمائنے جائیں ویلے رستے چویندہ پیاں تے سچیندہ ویندہ جو بکھ لگی کھڑیے اجر گھر والی دروازہ کھلے سے تک اسان جلدی کر جلدی ٹکر چاوا میں بکھ کنو مر گیا اکھے جائیں ویلے دروازے دے نیڑے آیا ولا کھم ہولے ہولے دروازہ کھولا میری بیمار ماں ہے متا جاگ تھی ونجے سوالتا نیندر اوکھیوں سے اکھے قسم رب دی میں کھڑکاٹ نہیں کیتا اجان اندر قدم میں ٹکائیے جی میں خوشبو آئی ہوئے اممہ میری ہوں میں لے اٹھی تے بسم اللہ پڑھ دی بھائی اکھے بسم اللہ صدقے تھی ماں میرا گھوٹا آگئی خیر نال اللہ دی امان ہوئی عمر دراز ہوئی میرا بچہ جتنی باہر ہمیں میں کو چیند نام دا میں کو قرار نام دہا آکھے اللہ سیاں جتانی بچہ نہ اسے ایویں جھولی آٹتے دوئی بیٹھی مگساں جتھاں پیر ہووے شالا خیر ہووے فرمائنے جائیں ویلے اممہ دے پیر چمبیم اممہ دے ہاتھ چمبیم میری گھر والی کو نندرے میرے دھیری کو نندرے اممہ میری کہ ہاں با چیرک تتھیا کھڑے آیا تب پرے کنو ہائی بکھ لگی ودیا کو شکھا دیوی ہائی آکھے میں دل ویٹ سوچے مجھے اگر آکھیں جو اممہ میں کو بکھ لگیے اے والا گھر والی تا ستی پئیے دھیری ستیاں پین تے میری اممہ بڑھڑی سردیاں دے ویٹ ٹھڈا پانی اٹھا رسے سے وال محنت کرے سے تے روٹی پکاتے آنے سے میں کو بکھا دکانا سمانڈے سے آکھے بکھ تو نے ڈاڑھی ہے میں آکھے ماں فکر نہ کر یاریں کنے گیا ہم اے دیکھ ہم رجا ودا آفریا ودا اممہ میری پرواہ نہ کر تو سمو اکے قسم رب دی اممہ کو سمجھاتے آیا لیکن جدا وقت ستا میں کو بکھتا ہے بے قراری تا ہے نیندر نہیں پیم دی اد قسم میں کو اللہ دی یا تھوڑی دیر تھئیے کہیں کوڑی کھل کئیے جدا میں دردی کوڑی لائیے اممہ بی بی تازی روٹی پکاتے آئیے
آنکھیں میں جہاں جو ڈھائے گن آنکھیں گھر والی جہاں کو 20,000 دیندہ بچے جنہیں کو لکھاں کپڑے سونے سونے پویندہ آج انہیں کو پرواہ کائنی نہ فکر بال کو نہ فکر زال کو کتنی فکر اماں لجپال کو فرمائنے میں قدم چمیم ہن جھونڈھائے پن آنکھیں مری اماں میں تتے کو آنکھیں مرجایا اری بڑھڑی کیوں تکلیف کی تھی آنکھیں میرے منہ کو چمیس آنکھیں جڑا وڈا تھی گئی اماں دے سامنے کوڑ کھڑا مرے دی او بینہ کو پتہ نہ لگے تا نہ لگے اماں کو پتہ لگویں دے کوڑ نہ ماریا کر جے تو رجایا ہو میں ہاں میں کو نندرا ونجے ہاں قرارا ونجے ہاں دے جدہ بچہ بے قرار ہوئے اماں قدام باغ بہار ہوئے وہ مسلمانو قسم رب دی سچا رشتہ یا پیو دا ہے وے یا ماں دا ہے وے نہ ابے دا دل دکھے جو نہ اماں دا دل دکھے جو آج یارو ہر بندہ اماں دی قدر تک کریں دے لیکن بڑھڑے بابے کو دھکے دیں دے لیکن یاد رکھ جے کہیں کنو پچھوں ہاں سونا اے اماں دی خدمت کیوں پیا کریں دی آکے اماں دے پیریں وچ جنت جو ہے لیکن ہوں کن پچھ اماں دے پیریں تا تیری جنت ہے تے اماں دی جنت کی تھا سوال بن دے یا نہیں بن دا سہیں اے ڈٹھا اس وے گھر بنواویں یا والا بھی اینا تک کار دو تے لکھی ودے ہوندن سہیں ماں کی دعا جنت کی ہوا وہ ماں دی دعا جنت دی ہوا ہے تے پیو جرا شدہ کما کما تے کھوے ناری ہے ہون دی دعا دوزخ دی ہوا ہے کیویں سونا وہ اماں دے پیریں تا تیری جنت ہے تے اماں دی جنت کی تھائیں فرمائنے اماں دی جنت ہے تیرے ابے دی غلامی وے تے حضور دے رنگے ہوئے اماں دے پیریں جنت تے سرکار فرمائے جرا تیرا پیو ہے نا اے جنت دا درمیانی دروازہ ہے مسجد بڑا ہو یا مکان بڑا ہو سہیں ایڈو ایڈو نکڑے دروازے ہوں تے درمیان وڈا دروازہ ہو فرمائنے پیو تیرا اے تیری جنت دا دروازہ ہے تے ایمان نہ لکھاں جو اماں دی خدمت تا کریں دے پیسے جو صحیح اماں دی خدمت کرے سن دے جنت مل سے لیکن اے دا سان جو اماں دی خدمت کرنا لا جڑا جنت جو سے چھت پھاڑ دے ویسے یا دیوار تروڑ دے ویسے کیویں صحیح دروازے کن ویسے نہ صحیح تے والا دروازے کن ونجانا لا پیو دی خدمت کرنی بوسی یہ اگر پیو دی خدمت نہ کی تو وال جنت تو بن نہیں سکدا جی میں اماں دی خدمت کر ای میں ابے دی خدمت بھی کر مسلمانا بے شک اماں دے حق زیادہ اماں دی خدمت دا حق بھی زیادہ ہے سرکار کو پوچھا گیا ہاں یا رسول اللہ میرے نیک سلوک دا صحیح زیادہ حقدار کون فرمانے تیری اماں وال پوچھس فرمائنے تیری اماں وال پوچھس فرمائنے تیری اماں چوتھے دفعہ فرمائنے تیرا ابا اماں دا حق بے شک ہے لیکن فرمائنے خدمت اماں دا حکم مان تے جے ویلے حکم دے وے والا پیو دی گال کو ترجیح دے می تے کدی ایویں وی تھی ونجے جو پیو ماں تے چڑھ پوین آپس وچ والا او نہ ہوے جو او بے کو ٹھہا گھنے تے او بے کو ٹھہا گھنے نہ خیال کریں ماں دے وارو تھی تے کدی پیو دے سامنے نہ لاویں اٹھاں والا سر جھکاویں جے واٹی والا میں تے پیو دے وارو والا جو پیو حاکم جو ہے میرے سونے نبی سیندے رنگے ہوئے حضور دے عاشقو پیو دے وڈے حق ہو دے وہ پیو تیرے لاڈ منن دی خاطر اپنی جوانی قربان کر دے ایویں ہے یا کہنا صحیح چلو ہون جن پیو کانوے بنیے جن کمارے ودو یا ہون ودے بن دو تے جیرے بڑھڑے بیٹھن ہی نہ کن تا پوچھ چا جو جدان دا پیو بنی والا کوئی چنگا کپڑا پا دی تھی وہ یار چنگا کھانا ہی کھا دی تھی خدا دی قسم اے جرے خواہشات ہوں جن جریا موجہ ہوں جن عائش بندہ پیو دے پیسے تے پورے کریں دے اپنے پیسے نال صرف گزارا کریں حضور دے رنگے ہوئے ایک بندہ ہوئے تے او قیمتی شال پئی ودا ہوئے تے لپٹی جتی پئی ودا ہوئے تے کہیں ڈٹھا جو چنگی شال نال ہلکی جتی کو صاف بٹھا کرے
تے کہیں پوچھو وہ یار قیمتی شال ہے تے جتی بیٹھا صاف کریں دی وہاں کے سونا فرق ہے جو شال ابا گھن دیتی ہے تے جتی گھی دیا میں اپنی کمائی وہ حضور درنگے ہوئے ابے دی کمائی ہے یا کہنا والا کدہیں گالن ونیامن کنو عیاشیں کرن کنو پہلے دیکھی صحیح جو میرا ابا کمائی کتنی دکھن میرے کتے پیسے حضور درنگے ہوئے ایک امیر بندہ ہوئے تے ہوندا پتر عیاشیں میں چاہ گیا او والے پیسے اڑاون شروع کر دیتوس یاریں کو کھواون شروع کر دیتوس تے پرانا دور ہسیں کھو کھٹے ہوئے ہوندے ہن تے امیر بندے گھر چوی کھو کھٹوا کھڑے نے جو باہر نہ بننا پوے اون سوچے کھو دے کنارے بہتے یار جتنی میں اوکھے اوکھے پیسہ کمائیں میرا پتر تا انہیں گالی ونجے یم دے اے لوڑھی یم دے ہوئے تا ان کو سمجھاما تا کیویں سمجھاما فرمائنے ایک دیارے جائیں والے پتر گھر ہے اس تے ابا اتھیں خون نال بیٹھے تے ایمیں کیتی بیٹھے وہ ابا کھائے رہی اکھے بچہ سارے پیسے دا تو ونیا دیتے نہیں گال دیتے نہیں ہون تا میں کن دوا دے پیسے کہنی ہون جدو آنے ہومنی تا میں کڑے میں دوا چکھینا اون آکھے تے کوئی اوکھن ڈو آنے اے یاریں کو جو کھویں دا کھنا ہے کڑا کام ہو سن ایک یار کنگے یار ڈو آنے تا دے نہیں اون دیتن بے دیارے جائیں والے ابے کن چاہے ابائے گھن دوا گھنی اور ڈو آنے چاہتے کھوے چاہ سکتے لیکن ان کو والا کوئی پرواہ نہیں تھی اللہ سلامت رکھوے جسے نبی سونے دے رنگے ہوئے ان کو کوئی پرواہ نہیں تھی جو امہ کے بے گھنو ساں وال بے یار کنگے ڈوانے گھنے ابے دی دوا گھنیے انہیں کہ یکا دائی ہو کھمیں دے یار یہ اوکھا ٹائم ایسا چلو اساں کو کھماؤنا چاہ اساں آج دیوں چاہ آج ڈوڑیں دے پیسے کل ڈاگن گنسوں فرمائنے ایمیں او جائیں والے چاہتے آوے بابا گھن تے کوئے چاہ مقصد تا ہنے سمجھا میں فرمائے نہیں میں دو چار جہاڑے گزرین جائیں والے سارے یاریں کو پتہ لگے او بے کنو مانگائے او بے کنو مانگائے پہلے امیر ہاں لگ دے ہون فقیر بن گئے اے جھے کو بھالے سن پر دے کرو وہیں دی یاری ہون جائیں کنے ونیا ہوا کہ آج کنو با سلام دعا ختم یاری ختم کھویندہ ہاں تا یار ہاں جائیں والے منگان گئے انہاں کہ ہون تو یار کہیں ہون پر اونہاں کہ جو ہون دیندہ تا کوئی کہہ نہیں تے ابے دی دوائی گھرنے تے بعدے جو ڈوانے والے کی تھوں گھن تے آدھی کھامے کوں کماتا اونہاں کہ جئی تھی تغاری چاہاں تو لوگ کہسن فلانے جام خان ملک دا پتر کمیندہ ودے یار این جا کو چھوڑتے او بے شہارے چان سوئے بندن اڑے ہی نہ من کماما اور جائیں ویلے کما من گئے کما تے جائیں ویلے سارا دین تغاری چاہتے آئے ایمیں اجن پسینہ نہیں سکا ایک گھنہ بات دی دوا دے ابا جائیں ویلے چاہتے کھوئے سکے نینگا دی دھار نکل ہوں کہ وہ ابا سارے جہاڑے دی میں دی کمائی ایمیں لوٹ لیتی پانی ہے ہوں کہ وہ ابا آج دا کام تا کہنی میں تا ہفتہ تھی گئے تو دینی تا میں چاہ سٹے دا ہوں دے ویچ پہلے کنر ہوندہ ہمیں تے آج کیوں روندہ کھنی آکے پہلے یار دیں دے ہن آج سارا جہاڑا کماتے آئے جائیں ویلے کمے سونا وال پتہ لگ سے جو ابا کتنے دکھے کمیں دا وال قدر دا پتہ لگ سے مسلمان آج موقعی پیو ماں دی خدمت کر جنت حاصل کر حضور درنگے ہوئے ایک بزرگ دی حکایت جو اللہ سے ہی سکھ دیا لوہنگیاں جو پتر دیتا تے ہون پتر کو جھولیت ملاوے کہیں ویلے بھاکل پاوے کہیں ویلے متھا چمے کہیں ویلے گال چمے کہیں ویلے ہاتھ چمے تے ایمیں والا سینے تے چاہ بہس والا کہیں ویلے اتے سٹے سے کہیں ویلے جھوٹے کھواویس تے ہر ویلے ہوندے نر خوش تھی وے تے وہ علامن جو سکھا نما فرمائنے ایک دیارے بیٹھے تے کان اڑدا دیوار تے ان بیٹھے جائیں ویلے ڈٹھے بال تو کو پتہ جو بال جائیں ویلے کچھ دیکھن صحیح والا پوچھ دین یا کہانی پوچھ دے وہاں کیا بائے کیا ہے آکھے میرا مکھانا ہے کہاں ہے واللہ زد بات گال بھل گئی ہے سادے ہاں بائے کیا ہے وہ میرا مٹھو آئے کہاں ہے وال گال بھل گئی ہے اب بائے کیا ہے فرمائنے میری جند جان ہے کہاں ہے فرمائنے 100 باری ہوں پوچھے بال 100 باری پوچھ داری ہے ابا ڈسیں دائری ہے منہ چمیں دائری ہے لکھیں داویری ہے لیکن جائیں ویلے سال دے جائیں ویلے بڑھے پیدا وقت آیا اومیں کان اڑدا دیوار تے آیا ابے کو ہو وقت یاد آیا والا پوچھے سمیدہ پترائے کیا ہے ادھے وہ ابا کہاں ہے بیا کیا ہے والے تھوڑی دیر دے بعد پوچھ دے ہاں بائے کیا ہے وہ بابا ہن دے دیا کائنا رو پہ اٹھڑا آکھے وہ بچہ تو تا 100 باری پوچھا بھی موئی چمیں دا ہم سونے سونے القا بھی دے دا ہم آج 2 باری پوچھے میدن الکوڑی اچھ گئے
وہ مسلمانہ یاد رکھیں نماز روزہ حج زکات او تانی رب قبول کریں دا کائنی جے تانی بڑھڑا بابا تے بڑھڑی اماں تیرے حق وچ دعا دیں دا کائنی حضور دے رنگے ہوئے سرکار فرمیں دن ایک ننگارے جیڑا پیو ماں دی خدمت کر پیو ماں کو مروڑے دے چنگے چنگے لکمے کھوا انہیں دے دل کو راضی فرماتے ستے نیندر کیتی پہ فرمانے میں محمد دادا پیو ماں کو راضی کرتے سمان اللہ تیرے کیتے بہشت دے اللہ سے سارے دروازے ساری رات کھول کھڑے چوکھے دروازے سی بہشت دے 8 دروازے فرمائے نے 8 دروازے ساری رات کھلے کھڑے رہاں تے فرمائے نے جیڑا پیو ماں دا دل دکھاتے سم سے ساری رات جہنم دے دروازے کھلے کھڑے کیا معلوم تھے سرکار فرمائے دن اگر پیو ماں تے دوتے راضی ہے انہیں کو راضی کرتے ستی آج ساری رات تیرے کی تے جنت دے در کھلے کھڑے جے مر گیوں بغیر حساب دے جنت میں پوسی تے جے پیو ماں دا دل دکھاتے ستی فرمائے نے ہون جیرے ویلے تے کو موت آ گئی ہے پیو ماں تے دوتے رنجے فرمائے نے ہون دوزخ دے در کھلے کڑے نہیں بیا سوال کہنا تھی سے سدھا دوزخ چلے سے والحق بندے پیو ماں کو اساں انہیں دی خدمت کروں یا گھروں کا چھوڑ اے حضور دے رنگے ہوئے پیو ماں بہشتی دروازہ ہے پیو ماں دی خدمت کی تو سرکار کنو پوچھا گیا ایک بندہ سرکار کنے آئے تے سرکار کنو پوچھ دے ہاں میرا سونا میں کو اے تا دسو اے میرا پیو ماں میرے تے کیا حق رکھیں سرکار فرمیندن آوے دیوانا تے کو دسیندہ جہان کو تے دے طرفوں پیا رنگیندہ ہما جنتوں کا بندارک تے دا پیو ماں تے دے کی تے جنت بھی ہے تے دوزخ بھی ہے سیاں ایک ہی میں پتہ لگ سے فرمائیں جے پیو ماں کو خوش فرمائی بیٹھی انہیں دا دل راضی فرمائی بیٹھی مبارکی والجنت جا چابیاں ہاتھ چپائی بیٹھی تے جے پیو ماں کو دکھائی بیٹھی والفکر کریں تے بھاوے نہ کریں اپنے مقدر چ دوزخ لکھوائی بیٹھی مسلمانوں امام غزالی رحمت اللہ علیہ فرمیں دن جو یار دو بنجیں دوتے نشان لاغلو تو آکو اللہ سے انہیں نشان دنیا میں لکھے سے آپ فرمیں دن پہلا او ہے جو آج تانی میں او بندہ نہیں ڈٹھا جیرا رب دے نام تے دیتا ہوئے سے غریب تھی گیا فرمائنے آج تانی میں نے میری ٹھا جو ہوئے سخی دیوے رب دے ناتے والا غریب رہے وہ سچے رب دا وعدہ ہے ایک دے بدلے ڈاہا دینا یا ویلے ہون دے ناتے دیوے فرمائنے غریب نہیں تھی سکتا صحیح دوجھا کے رہے فرمائنے دوجھا بندہ ہوئی پکئی ودا جیرا پیو ماں دی خدمت کرے فرمائنے ساری زندگی اللہ سے ہوندہ ترہ تلے نہ ہمانڈے سے عزت دا ترہ ہوندہ بلند رہ سکتا فرمائنے بھی یاد رکھو جیڑا پیو ماں دا دل ڈکھے سے پیو ماں کو رنج کرے سے فرمائنے نشان لا کھلو جتانی اولاد دے ہتو زلیل نہ تھی سے اتانی کبارے چنہ ویسے فرمائنے پکی گالے جیڑا پیو ماں دی خدمت کرے سے اولاد دی خدمت کرے سے تے جے اگر پیو ماں کو رنج کریں دیں چلو آج تا 2-4 سال اندہ وقت ہے نا صحیح 8-10 سال دے تا تھی مانڈے بلا یہ تے کھلے مارتے نہ کڈھیں تا وال مولوی نہ حضور دے رنگے ہوئے حضور دے عاشقو ایک حکایت مختصر فرمائنے ایک بندہ ہوئے تے اندہ ابا مر گیا تے اممہ ہوئے اس بڑھڑی تے لار کی دوست جو فلانی جری میری رشتہ دارے میں کڑا ڈھی پسندے ماں جے پرنے نہیں تا وہاں پرنانتا مردہ مروے ساں شادی نہ کرے ساں اممہ گئی منت کرتے گھر نہیں محبت دی شادی تھئی لیکن نگر کو زال جو آئی اممہ بھول گئے مسلمانوں ایک دیارے تیاری کی تھی کھڑے زال کو آکھے آج آپاں فلانی جاتے ہوٹل تے جولتے کھانا کھامنا ہے اممہ ہی تھیں بہے آپاں جلسوں حضور درنگے ہوئے جائیں ویلے ان دی نوہ تیاری کی تھی ہے وہاں کہ اممہ تو تا بڑھڑی آئیں لازے لازے تھوک سٹیں دی آئیں تے او چنگے وڈے ہوٹلیں مطا تھوک سٹیں تے کوئی کوڑیج بنے تو آج آپ ٹارسامی تے آپ روٹی پکامی میں تے تدا پتر ہوٹل تے روٹی کھوسوں آج جلد نہیں کرے کہ کہیں میں کریں دیں
پہلے کم تا حق بن دی وہ گھر وچ پکا تیری غیرت گوارا کرے جو گھر والی کو غیریں دے پاسے نہ گھنتے بانج جی میں اماں دی خدماتی کر گھر والی دے حق بھی رسا لیکن جے اگر ہی نہ کریں بلا جیب سموسے لکائیم دین برگر پئیم دین سون حلوہ چھپائیم دین بڑھڑا پیو جو بیٹھے دے گی دوستاد ہی کو دے منا پوسے اماں جو بیٹھے ہی کو دے منا پوسے ظالمائے کل تو آمانا لی پیو ماں دی محبت کنو زیادی پیاری تھی گئی لیکن وہ جائے والے نوہوں کو آکے جو گال سنے ماں سنوے سوں انتظام آپ کریں وہاں کے بچی اے ہون سلنڈر دے دورن چولہے آگن روز تا تو پکے نہیں ہمیں چلو اٹا ترسا گھنساں روٹی پکا گھنساں لیکن اے چولہا میں کیویں بلے ساں میں کو تڈہ کا نام سے وہاں گھر والی ہوں دی وہاں نوہوں دی آدھی پئی اماں جے اگر ایہا گالے تا تیڑا پتر دا پیا اماں جے نی پکا سک دی بلا ان کو اک نال دربار اتھا لنگر چل سے انہوں کھاوے مسلمانوں جائیں ویلے ہوں دا پتر تے ہوں دی نوہوں اگال کیتی ہے نا 7 سال دا پتری سنڈا کھڑا جائیں ویلے ٹر پین ماں دی انگل پکڑی ویندے وہ نکڑا بال تے آدھا پہ ماں جدہ میں وڈا تھی وے سنا تے نوکری تھی سے تے میں گھر بنوے سا میں اپنا گھر دربار دے نال بنوے سا وہ ابا اپنا گھر تا ایڈے ہے ایڈے کن راسیں تو دربار دنال کیوں گھر بنوے سے وہاں کہ ماں جے میں پرنیج ونیا زال نل محبت میری واد ونیے تے میں ونیا ہوٹل تے کو نہ گھی دی ونیا تو والا دھکے ودی کھم سے نانت تیڑا گھر میں دربار نال بنوے سا جی میں میری دادی کو آکھی دربار کنگو لنگر کا تو ہی تو اڑھوں من کھاوی ایمیں ہے یا کہنا مسلمانان یہ چاہن دیں اللہ میری عزت ودھاوے اللہ میرے رزق برکت پاوے یہ نیک گالی منڈسیاں کر جرے نوجوان نیم دے بطری جا ہوئی بھنے جا ہوئی سوتر ملیر کو ونج سناوی ہے گا پوچھے جو سیتاں کنو چاچا جمعہ دے وین دی آکھر نیندر کار دے والا یا پتہ ہی کہنی جو کیا دے سے یارے گال ہی پکایا کر تیرے بھیرا دے گھر آج تیرے بھیرا کو تیرا بھتری جا پیا کٹے دے تو توجہ نہیں دیں دا ان کو نوی سمجھے نا میاں چنگا پیا تھی دے سا اچھا دے نال کے رہا چنگا ہے بلا تیرے پتر جائے والے ہوں کو دیکھ سن بے دیارے وہ بھی کھلا کے لئی کھڑے ہو سنی نا وڈا جی اللہ سنتے کو بنائے بلا چھوٹے کو سمجھایا کر چنگیا گال ہی انہیں کو سمجھایا کر اللہ حضور دے صدقے اپنی حاضری قبول